بسم اللہ الرحمن الرحیم ذالک عیسی ابن مریم قول الحق الذی فیہ یمترون ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ اذا قضى امرا فإنما يقول له كن فيكون دن وانگوں روشن راتاں ہن کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا مختصر حمد و صلاۃ تو بعد ماہ دسمبر اپنے اختتام دی طرف رواں دواں ہے اور پوری دنیا دے اندر یہ بات معروف ہے کہ 25 دسمبر سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا دن ہے۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ دا نام سیدہ مریم ہے اور سیدہ مریم دی والدہ دا نام مفسرین نے سیدہ حنہ بیان کیتا ہے اور سیدہ مریم علیہ السلام دے والد دا نام عمران ہے۔ حضرت عمران اللہ دے برگزیدہ اور چنیدہ بندے سن اور بعد مفسرین نے یہ بھی لکھا ہے کہ آپ اس دور دے بیت المقدس دے امام اور متولی بھی سن۔ نبی پاک علیہ السلام فرماندے نے معراج دی رات میری ملاقات چوتھے آسمان تے حضرت عیسیٰ علیہ السلام نال ہوئی۔ آپ فرماندے نے میں دیکھیا کہ حضرت عیسیٰ دا رنگ گورا سرخی مائل رنگ ہے اور آپ دیاں زلفاں آپ دے کندیاں دے درمیان تک نے
اور قد آپ دا درمیانہ ہے، اور سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دے چہرے تے اور آپ دی داڑھی تے زلفاں تے تازگی دا اے عالم ہے۔ نبی پاک فرماندے نے انج لگدا ہے جویں داڑھی اور سر دیاں والاں چو پانی دے قطرات ٹپک دے پے نے۔ انتہائی خوبصورت اور پرکشش چہرہ اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو عطا فرمایا ہے، اور قرآن کریم اندر حضرت عیسیٰ علیہ السلام دا تذکرہ اللہ پاک نے 25 مقامات تے فرمایا ہے، اور قرآن کریم دیاں تقریباً 13 سورتاں نے جنہ دے اندر جناب عیسیٰ علیہ السلام دا تذکرہ موجود ہے۔ اس دور اندر سب تو بڑا نیکی دا کام جڑا سی نا او سی بیت المقدس دی خدمت کرنا۔ ام مریم جدوں امید نال ہویاں، او امید نال جویں ہویاں اویں انہاں اللہ پاک دی بارگاہ دے اندر نظر مان لئی، یا اللہ اے جڑی تسی مینوں امید لگائی ہے نا، اے بیٹا جدو تسی مینوں عطا کر دیو گے تے میرا بیٹا بیت المقدس دا خادم بن جائے گا۔ اور اللہ پاک نے اس نظر دا ذکر اپنی کتاب مبین دی سورہ آل عمران اندر انج فرمایا ہے۔ توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّي إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فتقبلها فلما وضعت قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ سیدہ مریم دی والدہ اللہ پاک دی بارگاہ دمدر نظر من چکیاں اللہ اے جڑا میرے بطن اندر بچہ ہے تیرے رستے جندر وقف ہوئے گا، بیت المقدس دا خادم بنے گا۔ اللہ پاک دیاں مرضیاں جدوں اللہ پاک نے گود ہری کر دیتی تے سیدہ مریم دی والدہ سیدہ مریم دی والدہ نے ویکھیا ہے
میں اللہ پاک کو بیٹا منگیا ہے، اللہ پاک نے بیٹی عطا کر دیتی ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کر دیاں نے اور فرما دیاں نے اللہ میں تیرے کو بیٹا منگیا، تو میں نو بیٹی عطا کر دیتی، لیکن میں پھر بھی اپنی نظر اتے پکیاں، میں پھر بھی اپنی نظر اتے قائماں۔ اللہ مینو کوئی افسوس نہیں، اللہ مینو تواڈے تے کوئی شکوا نہیں، اللہ مینو تواڈے تے کوئی گلا نہیں۔ اے بھی سبق پہ ملدا ہے، اگر اللہ بیٹی دے وے تے اللہ پاک دا گلا نہیں کریدا، اللہ بیٹی دے وے اللہ پاک دا شکوا نہیں کریدا، اللہ بیٹی دے وے اپنی بیوی نال ناراض نہیں ہوئی دا، اللہ پتر نو دھی دے وے تے ساس نو نہیں چاہیدا اپنے نو نو تانے مارن، نہیں تو بڑی منحوس ہے، پتہ نہیں تو کیویں دی جناب تھی ہے۔ میں تو ویڑے نو پئی درسنیاں جدوں میں اپنے بیٹے دا نکاح تیرے نال کر دیتا، تو تے بڑی منحوس ہے، تیاں ہی جمی جانی ہے، بیٹیاں ہی جمی جانی ہے، میرے پتر دا تے نا ہی زندہ نہیں رہنا ہے۔ بھی بڑی گلی گل بنی ہوئی ہے کہ جے دے گھر وچ تیاں ہی تیاں گھومن او دا نا زندہ نہیں رہندا، ایک گل سراسر غلط ہے۔ نا بنان والی ذات اللہ دی ذات ہے، جندہ رب نا روشن کر دے وے او دا نا کوئی مٹا نہیں سکدا۔ جے تینو یقین نہیں آندا میں تینو ایک باپ وقاما، جس باپ نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا کی دیاں، بیٹے بچپن دے اندر دنیا تو چلے گئے نے، اللہ پاک نے 4 بیٹیاں دی دیاں، 4 بیٹیاں جوان ہویاں، 4 بیٹیاں دیاں شادیاں ہویاں، بیٹیاں 4 نے، 4 بیٹیاں دا باپ ہے، نام کیے محمد صلی اللہ علیہ وسلم، نام زندہ، کام زندہ، شان زندہ، عظمت آلہ، مقام آلہ، شان آلہ، تذکرہ آلہ، مشرق اندر، مغرب اندر، شمال اندر، جنوب اندر، زمین اندر، آسمان اندر، ہواما اندر، فضاما اندر، جلوت اندر، خلوت اندر، ظاہر اندر، باطن اندر، تورات اندر، انجیل اندر، زبور اندر، صحف ابراہیم اندر، الواح موسیٰ اندر، قرآن اندر، عرش اندر، فرش اندر، ہر تھاں تے تذکرہ میرے نبی دائے، او تھاں نہیں جتے کملی والے دا نا نہیں ہے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ زندہ باد، شان مصطفیٰ زندہ باد۔ اللہ اللہ سانو دسیا زمینہ آسمانہ نے ساڈے نبی دیاں اچیاں شانہ نے، اے ہو دس دیاں پنجے اذانہ نے ساڈے نبی دیاں اچیاں شانہ نے، اے گواہی پئیاں دیندیاں زبانہ نے ساڈے نبی دیاں اچیاں۔ ایک گل غلط ہے جے دے گھر تیاں ہون دا نا نہیں روشن رہندا، قیامت تک رب نے میرے نبی دا نام بھی چمکایا ہے، کام بھی چمکایا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، ام مریم کہندیاں نے اللہ سنیا میں اپنی نظر اتے قائماں۔ اللہ پاک فرماندے نے اے ام مریم جے تو اپنی نظر تے قائم تے میں تیری دھی نو مقام پتراں تو بھی بہتا دے چھڈاں گا۔
سیدہ مریم جوان ہوئیاں اور سیدہ مریم دی کفالت حضرت زکریا پیغمبر کر دینے بیت المقدس دے نال ہی ایک گھر ہے، اس گھر اندر سیدہ مریم رہندیاں نے۔ اللہ پاک دا قرآن بیان کردہ ہے، فرمایا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ سیدہ مریم علیہ السلام جوانی چڑھیاں، مفسرین فرماتے نے آپ نو ایام مخصوصہ صرف ایکو وری آئے اور ایام مخصوصہ تو بعد سیدہ مریم نے غسل فرمایا اور غسل کر دیا نالا اپنے پہلا کام کیڑا کیتا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا۔ سیدہ مریم حجاب والیاں بن گئیاں، کیڑیاں بن گئیاں؟ حجاب والیاں بن گئیاں۔ آج سیدہ مریم دا نام لین والیاں گلاب والیاں بڑیاں پھر دیاں نے، جبکہ سیدہ مریم تے حجاب والیاں سن۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدہ مریم پردے دے اندر چلیاں گئیاں اور الگ تھلگ رہنا شروع کر دیتا۔ اللہ فرماتے نے فَأَرْسَلْنَا اِلَيْهَا رُوحَنَا۔ اچانک اپنے گھر وچ موجود سن سیدہ مریم، ایک بڑا خوبصورت نوجوان آپ دے سامنے آ کے کھڑا ہو گیا ہے۔ سیدہ مریم فرماندیاں نے کون تو تے کتھوں آیا ہے؟ تینوں اندر آن دی اجازت کنے دے دیتی ہے؟ میں تے پویتر تے پاک عورت ہاں، تیرا کی کم ہے اس گھر وچ آن دا؟ اس تو پہلا کہ مریم صدیقہ کوئی ہور گل کر دیاں، وہ جلدی جلدی بول کے کہتے ہیں مریم گھبرانا، مریم پریشان نہ ہو، میں کوئی نوجوان نہیں ہوں، میں کوئی بندہ نہیں ہوں، میں فرشتہ ہوں، اللہ پاک نے میں تیرے وال بھیجا ہے، تے میں فرشتہ بھی کوئی عام فرشتہ نہیں، میں جبریل امین ہوں، میں نوریاں دا سردار ہوں۔ اللہ اللہ نے قربان جاواں پردے دے اندر اگر میریاں ماما پہنا سن دیاں پئیاں نے تے میں اپنیاں ماما پہنا نو خطاب کرانگا، میری ماں بہنوں عقیدہ سکھنا ہے تے ماں مریم کڑو سکھ لو، عقیدے دی غیرت دا پتہ لوانا ہے ماں مریم تو لوا لو۔ نوریاں دا سردار سامنے آیا کھڑا ہے، جبریل امین سامنے آیا کھڑا ہے، روح الامین سامنے آیا کھڑا ہے، لیکن سیدہ مریم دے عقیدے اندر لچک نہیں آئی، اے نہیں آکھیا میں صدقے جاواں جی، میں قربان جاواں جی، میں تواڈے ہاتھ چوماں جی، میں تواڈے پیر چوماں جی، میں تواڈیاں دستاراں چوماں جی، نا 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 نا، جویں اج گل ساڈیاں بیبیاں دا کال ہے، ہاتھ ہی چومی جاندیاں نے، گڈی دے ٹائر ہی چومی جاندیاں نے، کدی کسے دا ہاتھ چومن گیاں، پیر دا بھی ہاتھ چومن گیاں، اگو دے پتر دا بھی ہاتھ چومن گیاں، اگو دے چیلے دا بھی ہاتھ چومن گیاں، اگو جڑیوں نے کپڑے پائے نے کپڑے بھی چومن گیاں، اے جیڑی شے سامنے آ جائے چومی جاندیاں، ایڈا کٹیا عقیدہ، ایڈا غلط عقیدہ اور ایڈے غلط نظریات، ایڈا کچا عقیدہ، ماں مریم کڑو عقیدہ سکھ میری بہنا، سامنے جبریل کھڑا ہے، سامنے نوریاں دا سردار کھڑا ہے، سامنے روح الامین کھڑا ہے، مجال ہے جے ماں مریم نے آکھیا ہوئے اوہ جی صدقے جاواں میں تواڈے ہاتھ چوماں میں تواڈے پیر چوماں، نا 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 نا، پہاڑ بھی ایڈے مضبوط نہیں جدہ ماں مریم دا عقیدہ مضبوط ہے۔ ماں مریم نے دسیا ہے اور تو ہوئیں گا جبریل ہوئیں گا، تو ہوئیں گا نوریاں دا سردار ہوئیں گا، اور تو ہوئیں گا بڑا وڈا ہوئے گا، پر تو میرے رب تو وڈا نہیں ہو سکتا۔ تو جڈا مرضی وڈا ہو جا میرے رب تو وڈا نہیں۔ میری یہ مائے پہنے آئی تینوں سمجھانا ہے، کوئی جڈا مرضی وڈا ہو جائے رب تو وڈا ہوندا۔ میں اگلے دن یہ ویڈیو ویکھدا پیا سا، وہ نکا جا پہاڑ جنوں چج نال سینڈ بھی نہیں پوجنا ہوندا، وہ گیم کھیڈدا ہے تے بیبیاں بے وقوفاں پاگلاں پرلے درجے دیاں
وہ कोल खलोंदियां ने, वो थप्पड़ मारदा है, थप्पड़ मारदा, कदी किसी दे पेट उत्ते थप्पड़ मारदा है, कदी किसी दी बैक उत्ते थप्पड़ मारदा है, खुशी नाल थप्पड़ मरवांदियां ने। ये जी निक्का पीर है, ये गेम वाला पीर है, ये थप्पड़ मार देगा तो करम हो जाएगा। ये केड़ा करम है जिहड़ा थप्पड़ां च पिया है? तुहानूं जदों बंदा रब छड्ड देवे फिर बंदे नूं थप्पड़ ही वजदे ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, मेरी ये बहना अपना अकीदा पक्का कर लै, मजबूत कर लै, अहले हदीस कोलों अकीदा सिख लै। शाह रग तो नेड़े अल्लाह शाह रग। तुसी अज ना मैं अगे बाहर निकलदा इन्हां आख्या, मैं आख्या भी बंदियां नूं ते तुसी दावत दित्ती, अज तुसी नाल धुंद नूं भी बुलाया है, बई तू भी आवी साडा जलसा है। तो आज जो भी तबाही ला के आई पई है तो तुसी ठंडे हो गया जी, इस्तकबाल कीता जी, पासे पे सेक दिए के। अल्लाह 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 शाह रग तो नेड़े अल्लाह, सानू समझी ना तू गल्ला खालिक अल्लाह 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 शाह रग तो नेड़े अल्लाह, सानू समझी ना तू गल्ला खालिक मालिक राज़िक जगदा, उस दी शान बुलंद, दुनिया दा जर्रा जर्रा ओदी मुट्ठी दे विच बंद। असीं आबिदियों माबूदे है जी अकीदा, असीं आबिदियों माबूदे, असीं साजिदियों मसजूदे, साडा उस बिन कोई नहीं वल्ला, सानू समझी ना तू कल्ला। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। अगला जुमला बड़ा प्यारा है, ते सुन वाला है, ते याद करने वाला है, ते याद रखन वाला है, ईमान नूं ताज़ा करने वाला है कि साडी अल्लाह नाल प्रीते, साडा मसलक अहले हदीस है। साडी अल्लाह नाल प्रीते, साडी अल्लाह नाल प्रीते, साडा मसलक अहले हदीस है। कहो अल्हम्दुलिल्लाह, हाथ चुक के कहो अल्हम्दुलिल्लाह। हमें अल्लाह के फजल से अपने अकीदे पर फख्र है। अल्लाह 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 साडी अल्लाह नाल प्रीते, साडा मसलक अहले हदीस है। साडी निशान अल्लाह जीते, साडी निशान अल्लाह जीते, साडा विरद है हसबून अल्लाह, सानू समझी ना तू कल्ला। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। सैयदा मरियम अलैहिर्रहमा फरमादियां ने हाँ आया की लैने, गल कर की लैना आए। वो अगों की कहंदा ली आहा बाला की गुलामन ज़किया, अल्लाह पाक ने मैनू तां भेजिया है। अल्लाह पाक तुहानू पुत्र देना चाहते ने, अल्लाह पाक तुहानू बेटा देना चाहते ने। ते मां मरियम दे पैरां थलों जमीन निकल गई है। फरमादियां ने भी गल्लां किवें दियां करना है। एक तो कहना है मैं नूरियां दा सरदार हाँ, एक तो कहना है मैं जिबरील अमीन हाँ, ते दूसरा गल्लां किवें दियां करना है। तू कहना बच्चा होएगा लम यम ससनी बशरन वलम्मकु बगिया। बच्चा पैदा होने दे दो तरीके ने, एक तरीका जायज़ है, एक तरीका नाजायज़ है। एक निकाह वाला है, एक बदकारी वाला है। ते मैं कोई बुरी औरत नहीं हाँ, मैं अपनी चिट्टी चादर तो अल्लाह पाक ने मेरी चादर नूं दागां तो बचाया होया है। वलम यम ससनी बशरन, ते मेरा निकाह तक होया कोई नहीं, ते बच्चा किवें होएगा। ते ओ अगों की कहंदा काला कज़ालिकी, काला कज़ालिकी एनू कहंदे ने रब, काला कज़ालिकी काला रब्बो की हुवा अलैया हय्यनुन वली नजालहु आयतल लिन्नासी व रहमतम मिन्ना व काना अमरम मक़ज़िया। ए मरियम सिद्दीक़ा गल सुन, मैं तेरे कोल आया वां, मैं नूरियां दा सरदार हाँ, मैं जिबरील अमीन हाँ, ते मैं तेनू खबर दे के
آپ یا جانا وا او دین والا جانے تو لین والی جانے سانو کی پتا کیویں ہوئے گا ساڈا ایک کام ہی نہیں ساڈا ایک کام ہی نہیں جدا کام آپ عطا کرے گا اللہ اللہ میں قربان جاواں جبریل امین چلے گئے ماں مریم دے وجود اندر تبدیلیاں واقع ہون لگ پیاں جویں جویں جسم دے اندر تبدیلیاں واقع ہوندیاں نے ماں مریم گھبراندیاں نے آن جان والیاں عورتاں محسوس کرن لگ پیاں انہاں گلاں نو سیدہ مریم نے ایک دن کی کیتا ہے بیت المقدس تو مشرق جانب سفر شروع کر دیتا 8 میل سفر کیتا ماں مریم نے 8 میل تو بعد ایک جگہ آئی جس جگہ نو بیت اللحم کیا جاندا ہے بیت اللحم نامی جگہ تے ماں مریم چلیاں گئیاں اور آپ اس مقام تے جا کے رہن لگ پیاں مفسرین فرماتے نے 8 ماہ تک سیدہ مریم اوتھے رہیاں نے اے جڑا 8 دا جملہ ہے نا یہ حضرت عیسیٰ دی زندگی دا بڑا اہم کردار ہے یہ دے ذرا غور کر دے جانا ہے 8 میل سفر کیتا اوتھے 8 ماہ سیدہ مریم رہیاں اللہ پاک فرماتے نے وَحُزِّي إِلَيْكِ بِجِذِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا مریمہ پانی دا چشمہ ہے سکا کھجور دا تنا ہے ترے لگے پانی پی لویں بھوک لگے کھجوراں کھا لویں اللہ کھجوراں کتھوں کھاواں فرمایا سکا کھجور دا تنا جو تیرے کولے اللہ سکے تنے تے کھجوراں کیویں فرمایا ایویں جویں بغیر کھامت تو تینوں بیٹا پہ دینے جے تینوں بیٹا دے سکنے تے سکے تنے تو کھجوراں کیوں نہیں پیدا کر سکدے مریم جدو بھوک لگے نا اس تنے نو انج کر کے الانا تیرا کام ہے کھجوراں برسانا میں رب دا کام ہے فَكُلِي وَاشْرَبِي سیدہ مریم کھجوراں کھادی جاندیاں پانی پیتی جاندیاں 9 ماہ گزر گئے 9 مہینے تو بعد اللہ پاک نے چان ورگا بیٹا عطا کر دیتا ہے ماں مریم دی گود ہری ہو گئی ہے نا حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے کے آ گئے نے سیدہ مریم دی گود پاک دے اندر پاک بچہ ہے انج کر کے ماں مریم جدو اپنے بچے نو ویکھ دیاں نے تے کلیجہ ٹھنڈا ہو جاندا ہے تے جدو دور بیت المقدس دے مناریاں تے نظر پاندیاں نے تے کلیجے نو روگ پہ جاندا ہے اللہ سونیاں کوئی میرے تو ود کے بھی مظلوم ماں ہوئے گی وہ میرے تو ود کے بھی مجبور ماں ہوئے گی مریم کی ہویا ہے اللہ جدو میں لال ویکھنیاں کلیجہ ٹھار جاندا ہے جدو بیت المقدس دے منارے نظر آندے نے تے کلیجے نو روگ پہ جاندا ہے اللہ میں چھڈ کے جا نہیں سکدی تے لے کے بھی جا نہیں سکدی چھڈ کے جاواں تے پتر گیا لے کے جاواں تے عزت گئی اللہ میں کیڑے پاسے جاواں فرمایا مریم ہجے بھی تینوں کوئی شک ہے مریم ہجے بھی تینوں کو ڈر ہے جے سکے تنے تو کھجوراں دے سکنے بغیر کھامت تو تیری گود ہری کر سکنے پھر تیری عزت کیوں نہیں بچا سکتے اللہ آرڈر کیے فرمایا ڈرے وے کہ چک لائی سانو تی اپنی چھاتی نہ لا لے اپنے سینے نہ لا کے تے بیت المقدس وال ٹرنا شروع کر دے اللہ جے لوکی پچھڑ تے میں کی آکھاں فرمایا روزہ رکھ لے چپ دا جو مرضی کوئی آکھے تو بولنا ہی نہیں تیرا آج چپ دا روزہ ہے مریم تیرا آج چپ دا روزہ ہے بول سکدیاں نے لیکن رب نے پابندی لا دیتی ہے تو بولنا ہی نہیں کتنا بڑا امتحان ہے ایویں نہیں بندہ رب دا مقرب بندا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا سیدہ مریم علیہ الرحمن جی کر کے بچے نو کھٹ کے سینے نہ لایا کو کھو نہ لبے میرے کولو میرا بچہ اینج سینے نہ لا کے اللہ اللہ میں قربان جاواں سیدہ مریم علیہ الرحمن ٹریاں کدھر میرا لکھو ٹریاں گئیاں تے چل دیاں بیت المقدس شہر وچ پہنچ گئیاں اللہ اللہ جدو بیت المقدس ایک ادھر ہی پایا جے میرے بھی پایا جے نہ پینا ہے نہ پین دینا ہے
اللہ اللہ توجہ کرنا یہ نک تو گلے دا نخرا بنتا ہے نا دھند کی نہیں پئی اللہ اللہ پریشان نہ ہو کوئی گل نہیں اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا درا کیوں بھی کسی نے پینا پانی نہیں نہ پینا بس تسی نہیں پینا تو میں نہیں پینا جدو تاڑے جو کسی نے ترے لگے نا پھر تسی بھی پی لیا جو میں پی لا گا ٹھیک ہے اللہ اللہ توجہ میرے اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا سیدہ مریم علیہ الرحمہ کر کے بیت المقدس وچ پہنچیاں میں چاہنا میں تواڈے سامنے پورا نقشہ رکھا نقشہ ہو دو ہی سامنے آئے گا جدو دو تے دو اکھاں چار ہو جان گیاں ہیں جو سیدہ مریم بیت المقدس دے چوک اندر پہنچ گئیاں لوگ بھی اردہ گرد کر کے سیدہ مریم دے آلے دوالے جمع ہو گئے مجمع لگ گیا ایک بولن والا بولے آتے کی کہمدہ یا اخت ہارون ما کان ابوک مرا سوین وما کانت امک بغیا نی ہارون دیئے پہنے کیڑا کم کر کے آ گئی ہیں اے ہارون کونے سیدہ مریم علیہ الرحمہ دا وڈا پرائے اے دا نام حضرت ہارون علیہ السلام دے نام رکھیا گیا ہے اور یہ بڑا نیک تے اللہ دا ولی بندہ ہے پورے بیت المقدس شہر اندر تمہاں پہیاں کوئیاں نے ہارون بڑا نمازی ہے ہارون بڑا متقی تے پریدگار ہے تے تاں بولن والا کمدہ یا خطا ہارون ہارون دیئے پہنے ایک کام کرم تو پہلا اپنے پرا دے تقوی والتے ویخ لیندی اپنے پرادیاں نمازاں والتے ویخ لیندی اپنے پرادیاں سجدیاں والتے ویخ لیندی تے جے اپنے پراوا نہیں سی ویکھنا تے اپنی ماں والی ویخ لیندی تیری ماں نے تینوں جنم دین تو پہلا کڈیاں بڑیاں اللہ پاک دے کولو نظرہ منیاں تے جے ماں وال بھی نہیں سی ویکھنا اپنے باپ والی ویخ لیندی تیرا باپ عمران بیت المقدس دا امام تے بیت المقدس دا متولی ہے یہ تو کیڑا کم کر کے آ گئی ہیں نہیں میری یو ماؤ پینو ایک گالے تو یہ بھی سمجھ پیاں دیئے نا جدو کوئی عورت قدم برا چک دیئے نا لوگوں نو تانا نہیں مار دے لوگوں دے پراواں نو تانا مار دینے لوگوں دی ماں نو برا کہیں دینے لوگوں دے باپ نو برا کہیں دینے اس وقت میری یہ بہنا قدم چکن تو پہلا سوچ لیا کر تو قدم چکنا ہے تیرے پرا دی ناک کٹی جانی ہے تو قدم چکنا ہے تیرے باپ دی پگڑی زمین تے جا پینی ہے تو قدم چکنا ہے تیری ماں دی چتی چادر نو داغ لگ جانا ہے اس وقت سوچ سمجھ کے قدم چکیا کر جتنو یقین نہیں آمدہ تے ادھر ویکھ لے تانے مارن والے کی پہ کم دنے یا اختا ہارون ما کانا ابوک مرا سوین وما کانا تمکی بغیا مریم نہ تیری ماں اجدی نہ پرائج دا نہ باپ اجدا تمہیں کی کر کی آگئی ہیں ان سیدہ مریم تے بولی نہیں سکدیاں اللہ پاک نے چپ دے روزے دا حکم دیتا خویا ہے مجبوروں کے کی کر دیاں نے فَأَشَارَتِ لَيْهِ فَأَشَارَتِ لَيْهِ اس بچے والی اشارہ کر دیں دیاں نے فرمان دیاں نے اشارے نل آئی دے کڑوں ہی پوچھ لونا آجڑا بچہ دنیا تے آیا پیا دے کڑوں پوچھ لے کون تے کمیں آیا ہے تے کس مقصد نل آیا ہے اے دے کڑوں پوچھ لونا لوگی کہم دینے کالو کیفا نکلمو توجہ میرے البائی کالو کیفا نکلمو کالو کیفا نکلمو من کانا فی المہد سبیہ مریم کو گلاں کرن والیاں کرنا اے دودھ پیندہ بچہ کیویں گل کر سکدا ہے نا اے دودھ پیندہ بچہ کیویں بھول سکدا ہے معاذ اللہ سما معاذ اللہ کئیاں تے بھی کہہ دیتا مریم پاگل ہو گئی ہے معاذ اللہ مریم گلاں کیویں دیاں پئی کر دیئے بھلا دودھ پیندے بچے بھی کدی بول دینے ادھروں گلاں کھندیاں پیاں سن ادھروں باتاں ہوندیاں پیاں سن ادھر مریم نو تانے وج دے پے سن اچانک بیت المقدس دے مناریاں تے سناٹا چھا گیا ہے اچانک باد صبا تھم گئی ہے اچانک پرندیاں دے پر رک گئے نے اچانک لوکاں دیاں زباناں نو چپ دا تالا لگ گیا ہے پھر ایک بولن والا بولیا تے کی کہندا ہے قال انی عبد اللہ آتانی الکتابہ
نبیا وجعلنی مبارکن اینما قلت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا ذالک عیسی ابن مریم ذالک عیسی ابن مریم قول الحق الذی فیہ یمترون ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ اذا قضى امرا فانما یقول له کن فیکون۔ اللہ تکبیر، حضرت مصطفیٰ، شان حضرت عیسیٰ علیہ السلام۔ اچانک باد صبا تھم گئی، بولن والا بولے ہے۔ حضرت امام ابن کثیر فرماتے ہیں آپ ماں مریم کی گود میں اس طرح لوگوں کی طرف دیکھنے لگے اور اپنے دائیں ہاتھ کا یوں اشارہ کرنے لگے اور لوگوں کی توجہ کا مرکز بنے، انی عبداللہ، میں اللہ کا بندہ ہوں۔ حضرت عیسیٰ نے 8 چیزاں بیان کی تھیں، کنیاں 8 کا جملہ حضرت عیسیٰ کی زندگی کا ایک حصہ ہے۔ اللہ اللہ توجہ کرنا، فرماتے ہیں انی عبداللہ، میں اللہ کا بندہ ہوں۔ آتانی الکتاب، اللہ نے مجھے کتاب دی ہے۔ وجعلنی نبی، اللہ نے مجھے نبی بنایا ہے۔ وجعلنی مبارکن اینما کنت، میں جہاں بھی رہوں اللہ پاک نے برکت کو میرے ساتھ کر دیا ہے۔ وَأُوصَانِي بِالصَّلَاةِ وَأُوصَانِي بِالصَّلَاةِ، اللہ پاک نے مینو حکم دیتا ہے عیسیٰ نماز چھڑنی، نماز نہیں چھڑنی۔ حافظ قسیم صاحب تانوں کنیاں پیاریاں گلاں دس گیا نے، اللہ دا کوئی نبی بھی نماز نہیں سی چھڑیا کردا۔ صحیح البخاری میں آتا ہے ایک دن نبی پاک علیہ السلام دا ایک صحابی کھڑا ہو کے کہنے لگا محبوبہ ایک کپڑے چ نماز ہو جاندی ہے تے میرے نبی دیاں اکھاں ڈل پیاں، میرے پیغمبر رون لگ پے۔ میرے آقا فرماندے نے میرے کول پوچھن والے آ میرے 70 صحابہ صحابے صفہ انج دے نے جنہاں کول کوئی کپڑا ہے، انہاں کول دوجا کپڑا ہی کوئی نہیں، یہ اپنے بدن تے کو کپڑا تن کے تے اللہ پاک دی بارگاہ دے اندر کھڑے ہو جاندے نے۔ بہتیاں گلاں میں نہیں کردا، میں صرف ایک گل کراں گا، انہاں دے تن تے ایک کپڑا وہ پھر بھی نمازے تے ساڈے تن تے کنے کپڑے، اے چادر ایک کپڑا، اے واسکڑ 2 کپڑے، اے جناب قمیض 3 کپڑے، بنیان 4 کپڑے، شلوار 5 کپڑے، 2 جراباں جناب 6-7 کپڑے، دستی رومال 8 کپڑے، سر تے ٹوپی 9 کپڑے۔ آج کل دے دور وچ ہر بندہ 7-7 8 کپڑے اپنے بدن تے پہنیا پھردا ہے۔ جا پورے ضلع شیخوپورے وچ کوئی ایڈا غریب مینوں لیا کے بخا جے دے تن تے پہنن ایک کپڑا کھوے، تینوں پورے شیخوپورے چ ایڈا غریب بندہ نہیں لبن لگا۔ بے نمازی اج رب نے تینوں اپنی بارگاہ اندر کھڑا کر کے پوچھ لیا، اے دس ظالماں میرے نبی دے یار ایک کپڑا پہن کے نماز پڑھ دے سن، میں تینوں ایک ایک وقت وچ 6 تے 7 کپڑے دتے سن، تو پھر بھی نماز نہیں سی پڑھدا۔ دس رب نوں جواب کی دینا ہے؟ وَأُوصَانِي بِالصَّلَاةِ، وجے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو پا لیا عبدتاں 5 نمازاں پڑھن دیاں۔ رحمان دی گل من، شیطان دی نہیں، رحمان دی گل من بڑا نظارہ ہے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے۔ ہون چھڑ دے عادتاں، آج دے درس تو بعد حضرت قسیم صاحب کے درس کے بعد ہون چھڑ دے عادتاں، بے نمازی ہو کے مرن دیاں، تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔
اللہ اللہ میں قربان جاواں فرماتے نے واوصانی بالصلاۃ اللہ نے مجھے نماز کی تاکید کی والزکات ما دمت حیا جب تک زندہ رہوں زکات دیتا رہوں اللہ نے مجھے اس کی تاکید کی وجعلنی مبارکا انما کنت اگے کیا ہے اللہ پاک نے وبرم بوالدتی وبرم ادھر میرے وال ویکھ ماں دیاں گستاخیاں کرن والیا ادھر اکھ چک کے میری اکھ تک پا ماں نو گالیاں کڈن والیا جاننا ہے ماں دی شان کی ہے تو کہنا ماں دا کی مقام ہے اللہ پاک نے ماں دی شان ایڈی اچھی بنائی ہے ماں دی گود وچ دودھ پیندے بچے نو زبان دے کے اللہ نے او دی زبان چوں ماں دی شان بیان کروائی ہے ماں دی گود وچ دودھ پیندا بچہ کی بیان کر رہا ماں دی شان کی کہندا ہے وبرم بوالدتی وبرم بوالدتی وبرم بوالدتی وبرم بوالدتی باپ تے ہے ہی نہیں نا وبرم بوالدتی اللہ پاک نے مجھے میری ماں کا فرما بردار بنایا اللہ سانو بھی بنائے اللہ سانو ماں باپ دی عزت کرن دی توفیق دے دے اللہ باپ سیران دے تاج نے ہندے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا دے کون کرے رکھ والی وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا جس دن میں پیدا آیا جس دن دنیا تو جاواں گا جس دن قیامت والے دن نہ اٹھایا جاواں گا اللہ پاک نے ہر ویلے میرے تے سلامتی کر دیتی ہے 8 چیزاں جناب عیسیٰ پیغمبر نے بیان کیتیاں کدوں جدو ماں دی گود دے وچ سن پھر حضرت عیسیٰ نے بچپن گزاریا پھر لڑکپن گزاریا پھر آپ جوانی چڑھے حتیٰ کہ آپ 30 سال کے ہوئے کتنے سال کے 30 سال کے ہوئے 30 سال بعد اللہ نے آپ پر دوبارہ پھر وحی کو نازل کیا آپ پر وحی آئی اللہ پاک نے آپ پر انجیل کو نازل کیا اور تورات اور انجیل کے آپ حافظ تھے تورات دے بھی حافظ تھے انجیل دے بھی حافظ حضرت عیسیٰ علیہ السلام پھر 3 سال حضرت عیسیٰ نے سیاحت کی اللہ کی زمین کی سیر کی آپ کو مسیح کیوں کہا جاتا ہے اسی لیے کہا جاتا ہے کہ آپ مسیح کے 2 معنی ایک آپ کو مسیح اس لیے کہا جاتا ہے کہ آپ سیاحت کرتے اللہ کی زمین پر پھرے اور دوسرا مس میں سے ہے مسا نہیں ہوتا لفظ اس میں سے ہے آپ کسی کے ہاتھ پہ یوں دو نبینا اس کی آنکھوں کے ہاتھ پھیرتے اللہ اسے بینا کر دیتے یہ ایک وجہ یہ ہے اللہ اللہ میں توجہ کرنا قدر آپ تیزی وقار سیدنا حضرت عیسیٰ علیہ السلام 33 برس دی عمر پائی 33 برس تو بعد آپ نے اپنی قوم نو جمع کیتا اور اپنی قوم اندر خطاب فرمایا اللہ پاک نے اس خطاب نو قرآن پاک اندر بیان کیتا اس خطاب دے 2 حصے نے پہلا حصہ سورہ صف اندر دوسرا حصہ سورہ آل عمران اندر پہلا حصہ سنیے حضرت عیسیٰ پیغمبر سارے نو جمع کر کے کی فرماتے ہیں وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا هذا سحر مبین حضرت عیسیٰ فرماتے ہیں میں بنی اسرائیل دے لوگوں میں تواڈے اندر نبی تاں بنا کے بھیجا گیا تاکہ اپنے تو پہلی کتاب دی تصدیق کراں جہدا نام تورات ہے تے نمبر 2 مبشرن میں تانوں گڈ نیوز دینا آیا ہاں کی دینا آیا ہاں بولو گڈ نیوز کی مانا گڈ نیوز دا خوشخبری دینا ہے میں تانوں گڈ نیوز دینا ہے خوشخبری دینا کی
وَمُبَشِّرًا بِرَسُولٍ آتی، میرے تو بعد ایک نبی آئے گا، ایک راہبر آئے گا، ایک پیر آئے گا، ایک لیڈر آئے گا، ایک مرشد آئے گا، ایک امام آئے گا، عبداللہ دلخت جگر آئے گا، آمینہ درور نظر آئے گا، فاطمہ دا بابا آئے گا، حسنین کریم حمدہ آقا آئے گا، ابو بکر دا آقا آئے گا، عمر فاروق دا پیارا آئے گا، عثمان غنی دا دلارا آئے گا، علی المرتضی دا پیر آئے گا، انہا وہابیاں دا پیر آئے گا۔ نعرہ تکبیر، حضرت مصطفیٰ، شان مصطفیٰ، مسلک حق اہل حدیث۔ اللہ اللہ میں قربان جاواں، کئی بندے مینوں ویکھ رہے نے، اکھاں نال مینوں اشارہ کردے پے نے، بھول نہ جایا جے، بھول نہ جایا جے، میں بھولدا نہیں، میں تانوں سنا کے جاواں گا، پڑھ کے جاواں گا۔ دعا کرو اللہ پاک کملی والے دی خواب اندر زیارت کروا دے وے۔ اللہ اللہ اللہ، کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے۔ میں تذکرہ جناب عیسیٰ کا کر رہا ہوں، اور جناب عیسیٰ کی تعظیم و تکریم کرنا میرے ایمان کا حصہ ہے، لیکن میں امتی محمد رسول اللہ کا ہوں، میں محمدی بن کر جیوں گا، میں محمدی بن کر مروں گا، میں محمدی بن کر اٹھایا جاؤں گا، اور حوض کوثر پہ پانی بھی پیوں گا تو محمدی بن کر پیوں گا۔ اللہ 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 تاں کیا کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے۔ رات خواب جو نبی پاک آ جان، نبی پاک جو خواب وچ آ جان تے پھر خواب کڈا لمبا ہونا چاہیے؟ راج راج مکھ تکاں کدی بھی نہ کھولاں اکھاں، راج راج مکھ تکاں کدی بھی نہ کھولاں اکھاں، مک جان ساواں پر مکیا نہ خواب ہووے۔ اللہ اللہ نے قربان جاواں، توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا۔ سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دی تقریر دا پہلا حصہ تے دوسرا حصہ سورہ آل عمران پڑھیے۔ حضرت عیسیٰ فرماتے ہیں انی قد جئتکم بآیۃ من ربکم وانی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فیکون طیرا بإذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى بإذن اللہ، اور فرمایا وانبئکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم ان فی ذلک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ اے میری قوم دے لوگو، اللہ پاک نے مینوں نشانیاں دتیاں نے، یعنی معجزے دتے نے، کنے؟ 8 کنے؟ 8۔ اللہ پاک نے جناب عیسیٰ پیغمبر نوں 8 معجزے دیتے۔ کیڑے کیڑے؟ پہلا معجزہ فرماتے نے میں مٹی دا بنانا وا ایک پرندہ، مٹی دا پرندہ بنانا تے مٹی دا پرندہ بنا کے دے وچ پھونک مارنا ہے، مٹی دا پرندہ بنا کے پھونک مارنا تے مٹی دا پرندہ زندہ ہو کے اڈن لگ پیندا ہے، کے دے حکم نال؟ اللہ دے حکم نال۔ اور فرمایا وابرئ الاکمہ، میں اندھے بندے دیاں اکھاں تے ہاتھ پھیرنا مس کرنا، اللہ پاک انہوں بینا کر دیندا ہے۔ میں کوڑی بندے دے ہاتھ تے جناب انج کر کے جسم تے ہاتھ پھیرنا، اللہ پاک انہوں شفا عطا کر دیندا ہے۔ کسے قبر تے کھلو کے میں مردے نوں کہنا کم باذن اللہ، مردہ زندہ ہو جاندا، کے دے حکم نال؟ اللہ دے حکم نال۔ اللہ اللہ نے قربان جاواں، جڑا بندہ میرے کول آندا ہے نا،
میں اس بندے نو دس دینا تو کی کھا کے آیا ہے، اے بھی دس دینا تیرے گھر وچ کی پیا ہے۔ اللہ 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 ہے۔ ٹوٹل 6 معجزے۔ 2 معجزے کیڑے نے؟ حضرت عیسیٰ پیغمبر کا ماں کی گود میں گفتگو کرنا بھی معجزہ ہے، اور حضرت عیسیٰ دا جسم بھی کسی معجزے تو کٹ نہیں، جو اللہ پاک نے بغیر باپ تو جناب عیسیٰ پیغمبر نو پیدا فرمایا ہے۔ 8 معجزے اللہ پاک نے جناب عیسیٰ پیغمبر نو عطا فرمائے۔ حضرات عزیز وقار معجزے کوئی چھوٹے نہیں، یہ معجزے بڑے بڑے نے، یہ معجزے بڑے پاورفل نے۔ ایک بندہ مردے نو زندہ پیا کردا ہے، ایک بندہ نابینے نو بینا پیا کردا ہے، ایک بندہ جناب کڑی دے بدن تے ہاتھ پھیردا شفا لب جاندی ہے۔ یہ معجزے ایڈے بڑے سن، انہاں معجزیاں نو ویکھ کر کے حضرت عیسیٰ دے دور دے بندے 3 حصے اندر تقسیم ہو گئے۔ حضرت عیسیٰ دے متعلق 3 طرح دے عقیدے بن گئے۔ پھیڑا کیڑے عقیدے؟ سب تو پہلا عقیدہ انہاں لوگاں وچ یہ بن گیا عیسیٰ اللہ دا بندہ ہے، عیسیٰ اللہ دا، سارے بولو عیسیٰ اللہ دا۔ حضرت عیسیٰ اللہ کے بندے ہیں، حضرت عیسیٰ روح اللہ ہیں، حضرت عیسیٰ کلمات اللہ ہیں، حضرت عیسیٰ اللہ کے بندے ہیں، حضرت عیسیٰ اللہ کے نبی ہیں، حضرت عیسیٰ اللہ کے پیغمبر ہیں، حضرت عیسیٰ اللہ کے رسول علیہ السلام۔ اور جناب دے عیسیٰ پیغمبر دے ہاتھ تے جڈے جڈے مرضی معجزے داغ ہوندے جان، ہاتھ عیسیٰ دا ہے، قدرت میرے رب دیے، قدرت میرے رب نہ چاہے کچھ بھی ہو سکتا نہیں ہو سکتا، سارا کچھ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ رب دا حکم نبی کے ہاتھ میں بھی معجزہ دار ہو تو اس میں قدرت کس کی ہے؟ اللہ دی قدرت ہے۔ اللہ نہ چاہے نبی دے خط جو بھی معجزہ داخل نہیں ہو سکتا۔ اللہ ساری شان میرے رب دی ہے، ساری شان میرے رب دی ہے۔ اللہ اللہ نے قربان جاواں، اللہ اللہ کون کرے نکار تیریاں شاناں دا، کون کرے اللہ اللہ کون کرے نکار۔ میں نو کہندے سن تسی ایک باری اگے نہیں آئے تے 1 گھنٹہ ادوں دا تے ہن آ گیا جے 1 گھنٹہ ہن دا ہے، 1 گھنٹہ تو ہو گیا ہے او 50 گھنٹے رنگے ہی ہوندے نے۔ اللہ وہ کہتے ہیں 19 دا فرق کا فرق ہے۔ اللہ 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 اچھا تو مطلب تسی گنتے پی جاتے اللہ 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 کون کرے انکار۔ نالے جنی دھند پی گئی نہ تسی جان جوگے نہ میں جان جوگے، آپ اتھے جو گئی ہیں اللہ دے پرونے۔ اللہ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا اللہ، تو ہے مالک کلا کل جہانہ دا، تو ہے مالک کلا۔ اللہ تیری رحمت آندہ کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی پلے، فرق ایمانہ دا، کئی یاد کرن کئی پلے، فرق ایمانہ دا، کون کرے انکار۔ اللہ تو اے مخلوق کیویں دی بنائیے، اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق وزانہ دا، شوق وزانہ دا، کون کرے انکار۔ جیڑے لوکی اللہ تیرے داری اتیاں دینے، بار بار جھولیاں کرانوں جاندے نے، تو ڈاڈا خین لجپال، تو
تو ڈاڈا کہیں لجپال میرے تو ڈاڈا کہیں لجپال تو رکھنا آپ خیال اپنے مہمانہ دا تو رکھنا آپ خیال تو رکھنا آپ خیال اپنے مہمانہ دا کون کرے انکار اللہ اللہ میں قربان جاواں عیسیٰ اللہ کے بندے ہیں عیسیٰ کے ہاتھ پر ظاہر ہونے والا ہر معجزہ کس کی قدرت سے ہو رہا ہے اللہ دی قدرت نے ہو رہا ہے پہلی جماعت بن گئی جماعت دا نام پہ گیا حواری کی نام پہ گیا وَقَالَ الْحَوَارِيُّونَ نَحْنُ أَنصَارُ اللَّهِ اے اللہ دے نبی حضرت عیسیٰ دے صحابی بن گئے یہ اس دور دے مومن بن گئے یہ اس دور دے مسلمان تے نیک لوگ بن گئے اگر آپ غور کریے آج بھی یہ تین رنگ لوکاں وچ پائے جاندے نے آج بھی ایک جماعت موجود ہے جڑی کہندی ہے محمد اللہ کے بندے اور اللہ کے رسول ہیں آج بھی ایک جماعت جڑی کہندی نبی پاک کے ہاتھ پر ہر ظاہر ہونے والا معجزہ ہاتھ نبی کا ہے قدرت اللہ دیے آج بھی ایک جماعت لب لو کیڑی ہے لب لو کیڑی ہے لب لو کیڑی ہے لب لو کیڑی ہے اللہ اللہ تے دوجی جماعت وہ بھی تانوں پتہ لگ جانا نشانیاں دسنیاں نے آپ ہی لب جانے گا یہ پہلی دیا بھی نشانیاں دسیاں تے لب لئی جے نا ہن دوجی بھی تسی لب لینی ہے دوسری جماعت کیڑی بنی دوسری جماعت تین عقیدے انہوں نے بنائے پہلا عقیدہ بنایا حضرت عیسیٰ تورات دے حافظ انجیل دے حافظ مردے زندہ کیتی جاندے نے تے سارا کچھ کیتی جاندے نے اے اللہ ہی ہے عیسیٰ کوئی نہیں ہے اللہ ہی ہے دوسری جماعت نے کہا عیسیٰ ہے ہی اللہ کی کہندے نے بیلی جو مستوی ہوا عرش پر خدا بن کر وہی اتر آیا مدینے میں مصطفیٰ بن کر کہندے نے نا اللہ اللہ میں تانوں نشانیاں ہی دسنیاں نے نا میں نہیں لینا نا آپ پہ تسی یاد کرنے نے اللہ اللہ عیسیٰ اللہ ہے وَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ وَالْمَسِيحُ ابْنُ مَرْيَمَ ان لوگوں نے کفر کیا ان لوگوں نے اپنی جان پر ظلم کیا جنہ نے عقیدہ رکھیا کہ حضرت عیسیٰ ہی اللہ ہے عیسیٰ اللہ ہو سکتے نہیں اللہ کون ہے لم یلد ولم یولد قل هو اللہ احد اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد اللہ نے قربان جاواں دوسرا عقیدہ حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق دوسرا عقیدہ لوگاں دا بنیا عیسیٰ جڑے نا اے اللہ تے نہیں پر اللہ دا بیٹا ہے معاذ اللہ ثم معاذ اے اللہ پاک دا پتر معاذ اللہ وقالت النصارى مسیح ابن اللہ حضرت عیسیٰ کے متعلق نصارہ نے عقیدہ رکھا عیسائیوں نے عقیدہ رکھا یہ اللہ کا بیٹا ہے اللہ کا پتر ہے اللہ دا جز ہے اللہ دا جز ہے بیٹا باپ دا جز ہوندا ہے بیٹا باپ دا آج بھی یہ رنگ موجود ہے نور من اور اللہ کے نور سے نور اللہ کے نور سے نور نشانیاں میں دسنیاں نے نہ میں نہیں دسنا نہ تسی آپ پہ لبنا ہے اللہ فرماتے ہیں لم یلد ولم یولد اللہ کا کوئی جز نہیں اللہ خود کسی کا جز نہیں اللہ کسی کا باپ نہیں اللہ کا کوئی بیٹا نہیں اللہ میں قربان جاواں حضرات تیزی وکارے بھی عقیدہ غلط جناب عیسیٰ دے بارے جنہ رکھیا غلط رکھیا اور تیسرا عقیدہ کی بنیا تیسرا عقیدہ تیسرے لوگاں نے عقیدہ بنایا ثالث الثلاثہ دا عقیدہ ورنہ کیا اللہ دے تین حصے نے اللہ دے تین حصے نے تین چیزیں رلاؤ تے اللہ بندا ایک اللہ ایک مریم ایک حضرت عیسیٰ معاذ اللہ سیدہ مریم اللہ دی بیوی ہے حضرت عیسیٰ اللہ دا پتر ہے معاذ اللہ اور یہ سب سے غلیظ عقیدہ ہے اور یہ سب سے خطرناک عقیدہ ہے میں کسی کو جلانے سڑانے کے لیے نہیں کہہ رہا کسی کا گریبان جھنجھوڑنے کے لیے نہیں کہہ رہا قرآن کریم میں لکھا ہے تکاد السماوات یتفطرن منہ وتنشق الارض وتخر الجبال حدا
جب کوئی یہ کہتا ہے کہ اللہ کی بیوی ہے اور اس سے اللہ کی اولاد ہے، یہ اتنا غلط جملہ ہے کہ آسمان پھٹ جان، پہاڑ ریدہ ریدہ ہو جان، زمین چ دڑاڑا پہ۔ بخاری شریف حدیث آتی ہے، نبی پاک فرماندے نے، اللہ پاک فرماندے نے بندہ مینوں گال کر دے، یا اللہ بندہ تینوں گال کر دے؟ ہاں، جب کوئی بندہ یہ کہتا ہے اللہ دی بیوی ہے تے اودے وچوں اللہ دی اولاد ہے، فرمایا اے جڑا انج کہندا مینوں گال کرے، وہ مجھے گالی نکالتا ہے۔ ہن ساڈے بیلیاں مسیح برادری نو جناب مبارکباد دے بینر لائے ہوئے نے، دو دو ووٹاں دی خاطر بھجے پھردے نے کمڑے۔ میں کہا کرتا ہوں کہ غیر مسلم کے ساتھ اچھا سلوک کرو، اتنا اچھا سلوک کرو کہ وہ مسلمان ہو جائے، اے نہ کرو بھج کے آپ ہی انہاں نال رل جاؤ، اے بھج کے آپ ہی ادھر وڑ کھلوندے ایں تہاڈے نال ہی ہاں۔ اور اللہ پاک نے قرآن پاک میں حدیث میں جتنے غیر مسلموں کے تحفظات بیان کیے گئے میں سب مانتا ہوں۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ کسی ذمی نو مسلمان ریاست وچ رہن والے کسی غیر مسلم نو جڑا امن وچ رہندا پیا جڑا بندہ انہوں قتل کرے گا اللہ پاک نے ہاں جنت دی خوشبو بھی نہیں پائے گا۔ میں سب مانتا ہوں، غیر مسلموں کے تمام تر جتنے حقوق بیان کیے گئے میں سب مانتا ہی نہیں، میں سب کا لمبردار ہوں، میں ان کے لیے جھنڈا اٹھانے کے لیے تیار ہوں، لیکن گل سیدھی سیدھی ہے، عقیدہ سیدھا سیدھا ہے۔ ہم کسی بھی عیسائی کو میری کرسمس ڈے نہیں کہہ سکتے، کیونکہ عیسائی کا عقیدہ ہے عیسیٰ اللہ کا بیٹا ہے، اور 25 دسمبر کو حضرت عیسیٰ کی ولادت ہے۔ عیسیٰ 25 دسمبر لڑاؤ، ادھر عیسائی دا عقیدہ لڑاؤ، مانا کی نکلیا 25 دسمبر نو اللہ دے گھر پتر پیدا ہے۔ ٹھیک ہے بھائی، آپ اچھا سلوک کریں، آپ ان کو ان کے حقوق دیں، لیکن یہ تو کم از کم سوچیں کہ عقیدہ کیا ہے ان کا۔ اللہ پاک سانو سمجھ عطا فرمائے، اللہ پاک سانو صحیح عقیدہ توفیق عطا فرمائے، صحیح عقیدے تے چلن دی۔ ایک ہی طریقہ آیا بھی بندہ آپدا عقیدہ ہی چھڑ دے، اور پھر ایڈی ماڑی موٹی گل ہوئے تو بندہ برداشت بھی کر لوے۔ میری ماں نو کو گالی کڈے میں چپ رہاں گا، میرے باپ نو کو گالی کڈے میں چپ رہاں گا، تے جس رب نے مینوں ماں باپ دی دولت دیتی ہے، او جڑا رب مینوں دل دیاں دھڑکناں عطا کرے، جڑا رب میری اکھ نو جھپکن دی طاقت دے وے، اس رب نو کو گالی کڈے، میں انہاں نال جا کے کیک کٹاں تے کیویں کٹاں؟ اللہ اللہ توجہ کرنا خضرات تے زی وقار غور کر دے جانا درا، لہذا اتنے عقیدے باطل نے۔ حضرت عیسیٰ اللہ پاک دے بیٹے نہیں، حضرت عیسیٰ اللہ بھی نہیں، حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے تے ماں مریم اللہ دی بیوی بھی نہیں، معاذ اللہ۔ عقیدہ درست کیے، حضرت عیسیٰ اللہ پاک دے بندے نے، اللہ پاک دے نبی نے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا، یہ بھی ایک دوسری جماعت بنی، تے تیسری جماعت حضرت عیسیٰ دے متعلق کیڑی بنی؟ انہاں اکا پکا جناب عیسیٰ پیغمبر دا انکار کر دیتا، اور غلط الزامات لگائے ماں مریم دے اتے، اور غلط الزام لگائے جناب عیسیٰ علیہ السلام تے۔ یہ جناب عیسیٰ پیغمبر دے گستاخ بن گئے۔ یہ اس دور دے یہودی لوگ سن جنہ جناب عیسیٰ علیہ السلام دے باقاعدہ قتل دے منصوبے تیار کر لے۔ اس دور دا جڑا حاکم سی نا، اس دور دا جڑا بادشاہ سی، اللہ اللہ رومن امپائر دی حکومت تو چل دی پئی سی نا، انہاں دے نال رل کے حضرت عیسیٰ علیہ السلام دے قتل دے منصوبے بنا لے۔ حتیٰ کہ جناب عیسیٰ علیہ السلام نو پتہ لگ گیا کہ میرے قتل دیاں سازشاں دیاں پیاں نے۔ آپ ایک جناب کمرے اندر الگ ہو کر کے بیٹھ گئے، ایک بندہ مخبر بنے آئے ہیں، انہیں آکھیا میں دسنا کہ عیسیٰ نبی کتے لکے ہوئے نے؟ انہیں آکھا او میرے مگر وہ اگے کی ٹریا جا رہی ہے، ایک قتل کرم دا ارادہ رکھن والے مگر ٹرے جا رہے نے۔ جس کمرے دے اندر جناب عیسیٰ علیہ السلام موجود سن، جدو اس کمرے دے وچ بندہ داخل ہویا نا، اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام دی شکل اس بندے اتے ڈال دیتی، اور جناب عیسیٰ علیہ السلام نے اللہ پاک نے آسمان وال اٹھا لیا۔ ایک قرآن پاک اندر ساری گلاں لکھیاں نے، وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم۔ نہ عیسیٰ علیہ السلام کو سولی پر چڑھایا گیا، نہ عیسیٰ پیغمبر کو قتل کیا گیا، بلکہ جناب
जनाब ईसा पैगंबर की शक्ल एक दूसरे बंदे पर डाल दी गई। बल रफ़अहुल्लाह, अल्लाह पाक ने जनाब ईसा अलैहिस्सलाम को आसमान वाल उठा लिया। हजे भी ईसा अलैहिस्सलाम ते मौत नहीं आई। हमारा अकीदा ये है हजरत ईसा जिंदा है, हजरत ईसा आसमानों पर मौजूद है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया क़यामत दे करीब हजरत ईसा अलैहिस्सलाम वापस दुनिया ते आन गए। केड़े शहर दे अंदर? दमिश्क शहर विच आन गए। दमिश्क शहर दी जनाब मशरक दी जानब एक मस्जिद है, उस मस्जिद दा एक सफेद मीनार है। उस मीनार दे उत्ते जनाब ईसा अलैहिस्सलाम उतरन गए। ऐन उस वक्त जदों नमाज मगरब दा टाइम, नमाज फजर दा टाइम होएगा, अजान हो गई होएगी, इकामत हो गई होएगी, मुसलमान नमाज पढ़न वास्ते बिल्कुल तैयार होणगे। अचानक उन्हां दी नज़र आसमान वाल पै गई ते की वेखणगे? हल्का जर्द रंग दा सूट पहने हुए हजरत ईसा पैगंबर आसमान तो दोवां फरिश्तियां दे कंधियां ते करके हाथ रखे हुए जमीन वाल उतरदे पे होणगे। ये मुसलमान जल्दी जल्दी जाणगे हजरत ईसा पैगंबर नूं नीचे उतारिया जाएगा। हजरत ईसा अलैहिस्सलाम नूं वेख के इमाम साहब मुसल्ला छड़ के पीछे हो जाणगे। जनाबी बुखारी में लिखा है, बुखारी में लिखा है हजरत ईसा अलैहिस्सलाम मुसल्ले ते खड़े नहीं होणगे। हजरत ईसा फरमानगे तुहाडा इमाम तुहाडे विचों होएगा। एदा माना ते मफहूम बनदा है मैं आया जरूर हां पर मैं नबी बन के नहीं आया बल्कि कमली वाले दा उम्मती बन के आया हां। तुसी कहंदे हो नबी पाक तो बाद किसी नूं नबी मान लईए, मेरे नबी तो बाद, मेरे नबी दी नबूवत तो बाद कोई नबी भी आवे ते उम्मती बन जाता है। मेरे नबी के बाद अगर कोई नबी भी आएगा तो वो उम्मती बन जाएगा। तो मैं उम्मती नूं नबी मान लवां क्यों? मैनू कादी लोड़ मैं मन्ना? मैं नहीं मानता। आमिना के दुर्रे यतीम के नाम पर फुल स्टॉप है और यही मेरी गैरत का मसला है। रब्बे काबा की कसम है मेरी माँ मेरे बाप को गाली दो मैं बर्दाश्त कर सकूंगा, लेकिन कमली वाले के बाद किसी दूसरे को कहो कि ये नबी है और मुझे कहो कि मैं मान लूं, रब्बे काबा की कसम हम खून का आखिरी कतरा तक बहाएंगे, लेकिन कमली वाले के बाद किसी को नबी नहीं मानेंगे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा खत्मे नबूवत दा सालारे आया। चबरा वाले उच्ची को सुभान अल्लाह। अल्लाह जानदा तुहाडी सुभान अल्लाह ते तुम दाशक के तुसी कहंदे हो ते वधी जांदी है। अल्लाह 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 जवाब ते गज के को सुभान अल्लाह। खत्मे नबूवत दा सालारे आया, नबूवत दे बूहे नू है मारे आया। हुण कयामत तक नवा नबी आ कोई नहीं सकदा, मेरे आका दे रुतबे नू पा कोई नहीं सकदा। अज़मत मुस्तफा खत्मे नबूवत जिंदाबाद, खत्मे नबूवत खत्मे नबूवत जिंदाबाद। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मुसल्ला खाली कर देवेगा इमाम। जनाब ईसा पैगंबर फरमान के इमाम कुम मिन कुम, इमाम तुम्ही में से होगा। मेरे नबी दे कदीर दे भी जुमले ने आका फरमाते ने वल इमाम मिन कुम, जब ईसा नबी आ जाएंगे तब भी तुम्हारा इमाम तुम ही में से होगा। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा सैयदना हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दी ज़मीन ते 40 साल रहेंगे, 40 साल। और हज़रत ईसा अलैहिस्सलाम एक हुक्मरान दी हैसियत न लाणगे, हुक्मरानी करनगे जनाब ईसा अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दी ज़मीन ते। और जनाब ईसा अलैहिस्सलाम दे दौरे पाक अंदर बाकायदा दज्जाल दा खात्मा कर दिता जाएगा। दज्जाल मदीने तो 3 मील दे फासले ते जाके डेरा लगाएगा। हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी खबर सुनेगा, मदीने दाखिल होने की कोशिश करेगा। मदीने नूं अल्लाह पाक दारुल हरब बना, दारुल अमन बनाया होया है। इर्द गिर्द फरिश्ते घेरा डाल लैणगे, इनू अंदर दाखिल नहीं होने देंगे। इथों दौड़दा वापस जाएगा और मकामे लुद जो शाम के इलाके विच मौजूद है, बाबे लुद नामी जगह ते जनाब ईसा अलैहिस्सलातु वस्सलाम इनू पकड़ लैणगे और इहदा खात्मा कर दिता जाएगा।
سیدنا حضرت عیسیٰ علیہ السلام خنزیر دا قتل کرنگے. خنزیر ایک گندہ جانور ہے، خنزیر ایک بے حیا بے غیرت جانور ہے. اللہ دا کوئی پھر موقع لگا تے تانوں ایک تفصیلی گفتگو کران گے. یہ خنزیر نو کیوں قتل کرنگے تو برا جانور کیوں گئے؟ حضرت عیسیٰ علیہ السلام صلیب نو ختم کر دیں گے کیونکہ جناب عیسیٰ سولی تے چڑھائی نہیں سن گئے، لہذا اس عقیدے کا خاتمہ ہو جائے گا. اس دور کے جتنے یہودی اور عیسائی ہوں گے یا تو وہ کلمہ پڑھ لیں گے اللہ کے پیغمبر کا مسلمان ہو جائیں گے، یا وہ دنیا سے ویسے ہی ختم کر دیے جائیں گے. اللہ نے قربان جاواں سیدنا حضرت عیسیٰ علیہ السلام 40 سال اللہ دی زمین تے حکمرانی کرنگے. اللہ دی زمین نو عدل نہ پر دیتا جائے گا. اور نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ پاک نو جماعت بڑی پسند ہوئے گی جڑی جماعت حضرت عیسیٰ پیغمبر نہ رل کے اللہ دی زمین تے جہاد کرے گی. یارو دعا کرن اندر کیڑا رجی اللہ سانو اس جماعت دا حصہ بنا دے. میں تے چاہنا میں اس جماعت دا حصہ بن جاواں، تسی بھی چاہتے ہو کہ نہیں؟ یا اللہ اسی انہاں خوش نصیباں چ ہونا چاہنے ہاں جڑے جناب عیسیٰ دی قیادت اندر جہاد کرنگے انشاءاللہ. اور اے یہودی جڑے فلسطین اندر ساڑھے مسلمان پراواں تے ظلم کر دے پہنے انشاءاللہ انہاں کو گن گن کے بدلے لانگے انشاءاللہ. نبی پاک نے فرمایا کو پتھر دے پیچھے بھی یہودی لکیا ہے گا نا اللہ پتھر نو زبان دے گا، پتھر بھی بول کے کہہ گا انہوں قتل کر دے. پتہ لگا اے ایڈی گندی قوم ہے انہاں تو پتھر بھی تانگ لے. اے ایڈی گندی قوم ہے کہ انہوں پتھر بھی پسند نہیں کر دے. اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا. نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دی زمین تے 40 سال جدو حکمرانی کرنگے نا لوکاں دے سینیاں چو حسد بھی مک جائے گا، بغض بھی مک جائے گا، سینے صاف ہو جان گے، سینے شفاف ہو جان گے، سب تے بغض لوکاں دے سینیاں چو ختم ہو جائے گا، حتیٰ کہ غربت دا خاتمہ اللہ دی زمین تو جائے گا. وہی بندہ صدقہ لین والا رہ ہی نہیں جائے گا، وہی بندہ جدا نہیں رہ جائے گا کہ جو صدقہ لے لوے انہاں اللہ دی زمین تے امن ہو جائے گا. اللہ نے قربان جاواں. پھر جناب عیسیٰ علیہ السلام ہاں جمرے دا ارادہ فرمان گے ایک فجر روحانہ میں جگائے اس جگہ تو جناب عیسیٰ پیغمبر حج دا جمرے دا کٹھا احرام بنن گے. احرام بن کے اللہ پاک دے گھر خانہ کعبہ جان گے اور عمرہ کرن گے تے حج کرن گے. اور پھر جناب عیسیٰ علیہ السلام اپنی طبی موت فوت ہو جان گے، دنیا تو تشریف لے کے جان گے. باقاعدہ مسلمان انہاں دا نماز جنازہ بھی پڑھان گے. اور ایک روایت ہے اگرچہ سندنوں کمزور ہے کہ مدینہ پاک اندر جناب عیسیٰ علیہ السلام نو حجرہ پاک دے اندر دفن کر دیتا جائے گا، لیکن روایت کمزور ہے. ذالک عیسیٰ ابن مریم، ذالک عیسیٰ ابن مریم قول الحق الذی فیہ یمترون ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ اذا قضى امرا فإنما يقول له كن فيكون. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. مسجد بانی فوت ہو گئے، دعا کرو اللہ پاک انہاں دی مغفرت فرمائے. اور بھی اس جماعت دے اس مسجد دے نمازی پنڈ دے جتنے بزرگ فوت ہو گئے اللہ پاک صاحب دی مغفرت فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما. مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھی دلاں دے دکھ دور فرما.
یا اللہ اس مسجد نو اے دے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکان والی خواتین نو اللہ سب نو برکت عطا فرما۔ میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما۔ وطن عزیز دیاں سرحداں تے کھڑے ہونے والے فوجی جواناں دے قدماں نو مضبوط فرما۔ میرے مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نظر قاری ارشد صاحب انہاں دے والدین دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ انہاں دے والدین دے درجات بلند کرے، اللہ قبرہ ٹھنڈیاں فرمائے، اور بھی جتنے جنہ دے والدین دنیا تو چلے گئے یا اللہ سب دی مغفرت فرما، سب دے درجات بلند فرما۔ میرے مولا کریم ساڈے سارے دے گناہاں نو معاف فرما، اللہ ساڈے فلسطینی بھائیاں دی مدد فرما، اللہ یہودیاں نو تباہ و برباد فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم